ओए जिदे हुसन ते रब भी नाज करे ओदे नाल केड़ा परवाज करे। ताहा यासीन मुज़म्मिल दे पार रब कोलों लकब ते शान आया। ओए जिदे हुसन दी जग विच तुम पै गई कुल नबियां दा सुल्तान आया। कायनात दा बन के इमाम आया। लोकी पूज दे पैसन कबरानू कोई शजरानू कोई हजरानू ओनां दर दर दे पुजारियां नू एक दर ते सोना चुकाना आया। कायनात दा बन के बच्चियां रोंदियां ते कुरलांदियां सी गड़ियां विच पूरियां जांदियां सी। उन्हां बेबस ते मज़लूमां लई सोना रहमत दा पैगाम आया। जिदे दिल अंदर हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी मोहब्बत नहीं या दुनिया दी मोहब्बत नू आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी मोहब्बत ते तरजीह देंदा है। क्योंकि आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नासी अजमाइन। कोई बंदा ओनी देर तक मोमिन नहीं हो सकता जब तक अपनी औलाद नालों अपने वालिदैन नालों और अपने आहलो अयाल नालों सारिया इंसाना नालों सारी कायनात नालों ज़्यादा मोहब्बत हुजूर अलैहिस्सलाम दे नाल नहीं करता। जनाब उमर बिन खत्ताब रज़ी अल्लाह ताला अन्हो हुजूर अलैहिस्सलाम दा हाथ फड़े ते आप नाल पैदल चलते जा रहे ने ते चलदियां फरमांदे ने सोहणिया तुसी मैनू सारियां नालों ज़्यादा प्यारे हो सिवाय मेरी जान दे। आपने फरमाया ऐ प्यारे उमर जब तक तू अपनी जान नालों ज़्यादा मेरे नाल मोहब्बत नहीं करेगा मोमिन नहीं हो सकता। तो जनाब उमर रज़ी अल्लाह ताला अन्हो आपने फौरन फरमाया अल्लाह दे रसूल जे ए गल है ते मैनू अपनी जान नालों भी ज़्यादा प्यार तुहाडे नाल है। आपने फरमाया हुण तुसी मोमिन हो। हज़रात दुनिया कायनात दे अंदर हर मुसलमान मोमिन दा ये अकीदा है कि हुजूर अलैहिस्सलातु वस्सलाम रब्बुल आलमीन तो बाद अगर सब नालों ज़्यादा अकीदत और एहतराम मोहब्बत दे मुस्तहिक ने ते आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह अल्लाह रब्बुल आलमीन ने कुरान अंदर ऐलान फरमाया। अल्लाह फरमाते ने ए मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी अपनी ज़ुबान नबुव्वत तो ऐलान फरमा दो
فرمایا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ فرمایا سونیا تسی اعلان فرما دیو اگر توانو اللہ تے او دے رسول نالوں زیادہ محبت، اللہ تے او دے رسول نالوں زیادہ پیار اپنے والدین نالے یا اپنی اولاد نالے یا اپنے پہنا تے بھائی دے نالے یا اپنی برادری دے نالے، اگر اللہ تے او دے رسول نالوں زیادہ محبت توانو اپنے مالو جائیداد دے نالے، اپنی تجارت دے نالے، اپنے مکانات اپنی بلڈنگاں دے نالے، فرمایا اللہ دی راہ دے اندر جہاد کرن نالوں زیادہ محبتاں توانو دنیا دے نال نے یا دنیا دے رشتیاں دے نال نے، فتربصوا حتی یأتی اللہ بامرہ۔ فرمایا پھر اللہ دے عذاباں دا انتظار کرو، پھر رب دی پکڑ دا انتظار کرو، واللہ لا یہدی القوم الفاسقین۔ تے جنہ دے دل دے اندر اللہ تے او دے رسول نالوں زیادہ دنیا دیا محبتاں نے، فرمایا ایسے لوگ ایمان والے نہیں ہو سکتے، ایسے بندے مومن نہیں کہلوا سکتے، بلکہ اے فاسق تے گناہگار لوگ نے۔ حضرات محبت مصطفیٰ سنو، اپنے ایمان تازہ کر لو، اپنے دلان دے اندر بہار پیدا کر لو، عقیدت مصطفیٰ احترام مصطفیٰ اپنے دلان دے اندر پیدا کر لو۔ کون میرے پاک پیغمبر علیہ السلام میں تے کیا کرنا، اوہ دنیا تے محبت دا معیار ہوندا ہے، محبت دا پیمانہ ہوندا ہے، محبتاں دے اسباب ہوندے نے۔ کوئی کسے نال پیار کردا ہے او دے حسن دی وجہ تو، او دی خوبصورتی دی وجہ تو، کوئی کسے نال محبت کردا ہے او دی شہرت دی وجہ تو، او دے مرتبے تے مقام دی وجہ تو، کوئی کسے نال محبتاں کردا ہے او دے عہدے دی وجہ تو، کوئی کسے نال محبتاں کردا ہے او دے کردار دی وجہ تو، کوئی کسے نال محبت کردا ہے او دے اخلاق دی وجہ تو، او دی گفتار دی وجہ تو، کوئی کسے نال محبتاں کردا ہے خاندان دی وجہ تو، برادری دی وجہ تو، کوئی کسے نال محبت کردا ہے رشتہ داری دی وجہ تو۔ حضرات محبت دا کوئی نہ کوئی معیار ضرور ہوندا ہے، محبت دا کوئی نہ کوئی پیمانہ ضرور ہوندا ہے، اور تسی جتنے بھی معیار نے انہاں دے اندر اگر آمنہ دے لال نو ویکھو گے تے میرا نبی سب نالوں اعلی ہوئے گا۔ ساڈی دعوت اے اگر حسن دی بنیاد تے محبت کر دے ہو، اگر خوبصورتی دی بنیاد تے پیار کر دے ہو تے آؤ میرے پیغمبر نال پیار پا لو، میرے حضور نال محبتاں کر لو، کیونکہ میرے پیغمبر نالوں ود سونا ہے ہی کوئی نہیں کائنات دے اندر۔ اسی یہ بھی تے سوال کر سکنے اے عرشاں والے
تو اپنے نبی نال سارے نالوں زیادہ محبت دا حکم فرمایا۔ اللہ جی محبتاں کیوں کرنیاں نے؟ اللہ دی وجہ کی ہے؟ فرمایا دنیا کائنات والے ہو، محبت دے جتنے بھی معیار نے، محبت دے جتنے بھی پیمانے تے اسباب نے، تسی سارے پیمانے ویکھ لو، سارے اسباب ویکھ لو، انہاں سارے دے اندر ممتاز نظر آئے گا تے میرا مصطفیٰ آئے گا صلی اللہ علیہ وسلم۔ حضرات اگر حسن دی بنیاد تے پیار کرنا ہے پھر لے آؤ میرے پیغمبر نالوں کوئی سونا، میرے پیغمبر نالوں زیادہ حسین دکھاؤ، میں او دے نال محبتاں کرانگا۔ تے جے میرے نبی نالوں ود سونا کوئی نہیں، میرے محبوب نالوں ود پیارا کوئی نہیں، پھر محبت آمنہ دے لال دا حق ہے۔ رب العالمین فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ تے کدھر رب العالمین اعلان فرما رہے ہیں وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ۔ اے حسن پرستو، حسن دی بنیاد تے محبت کرنے والو، وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ تے کدھر میرے رب اعلان فرما رہے ہیں قَدْ نَرَىٰ تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا۔ اے سونیا تیرا چہرہ ایڈا سونا ہے، ایڈا پیارا چہرہ ہے، میرے محبوب تو آسمانہ وال اٹھائے میں آسمان تو بارش نازل کر دے ہوا۔ اے سونیا تو چاہتی بیت اللہ وال پالو میں قبلہ بنا دے ہوا۔ اے جد حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، تاہا یاسین مزمل دے پار رب کولوں لقب تے شان آیا۔ اے جد حسن دی جگ وچ تم پہ گئی کل نبیاں دا سلطان آیا، کائنات دا بن کے امام آیا، لوکی پوج دے پیسن قبرانو، کوئی شجرانو کوئی حجرانو، او نام در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا، کائنات دا بن کے اے بچیاں رون دیاں تے کرلان دیاں سی، گڑیاں وچ پوریاں جان دیاں سی، اونا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا۔ حضرات اگر حسن دی بنیاد تے محبت کرنی ہے، خوبصورتی دی بنیاد تے پیار پانا ہے، پھر میرے پیغمبر نالوں ود سونا لے آؤ، میرے محبوب نالوں سونا وکھاؤ۔ اساں محبت کیتی آمنہ دے لال نال، کیوں؟ میرے پیغمبر ہر لحاظ نال کامل، میرے محبوب ہر لحاظ نال اکمل، میرے محبوب ہر لحاظ نال ایک جامع شخصیت نے۔ حضرات میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اسی کیوں محبتاں کرنے ہاں، کیوں اپنی
اپنیاں جانا قربان کرنے اگر حسن دی بنیاد تے ویکھنا پھر میرے پیغمبر سب نالوں سونے اما آمنہ نے تعریفاں کیتیاں، مائی حلیمہ نے تعریفاں کیتیاں، سردار عبد المطلب نے تعریفاں کیتیاں۔ حسن ایسا کدرے نظر نہیں آؤندا، ایڈا سونا بال نظرے نہیں آؤندا۔ جبریل فرماندے نے قلبت مشارق الارض و مغاربہا، میں مشرق نو ویکھیا مغرب نو ویکھیا، میں شمال تے جنوب نو ویکھیا، میں زمین نو دیکھیا آسمان نو دیکھیا، میں کائنات دے چپے چپے نو ویکھیا، مینوں محمد جیسا سونا نظر ہی نہیں آیا صلی اللہ علیہ وسلم۔ عرشاں تو رب العالمین فرماندے نے اوے سونا نظر آوندا کیویں، میں ایڈا سونا بنایا ہی کوئی نہیں۔ قد کاٹھ چہرہ تے بنتر بناوٹ، ختم ہو گئی سونے تے کل سجاوٹ، سوہپن نفاست تے پھلاں دا چہرہ، واہ سبحان اللہ محمد دا چہرہ، کسے ماں نے ایڈا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم۔ حضرات اگر حسن دی بنیاد تے محبت کرنی ہے پھر میرے محبوب پیغمبر نال کرنی ہے، کیونکہ نبی پاک سب نالوں سونے۔ اگر کردار دی بنیاد تے محبت کرنی ہے، محبت دی کوئی نہ کوئی حضرت وجہ ہوندی ہے، اگر کردار دی بنیاد تے محبت کرنی ہے تے لے آؤ میرے پیغمبر نالوں سونے کردار والا، میرے محبوب نالوں اعلیٰ کردار والا وکھاؤ تے صحیح نا۔ اگر کوئی لے آؤ تے میں او دے نال پیار پا لواں، تے جے نہ لے آ سکو پھر ساڈی گل من لاؤ، اسیاں نے کائنات دے اندر میرے مصطفیٰ نالوں ود کسے دا کردار کوئی نہیں۔ آمنہ دے لال علیہ السلام نالوں زیادہ اعلیٰ کردار دا مالک کوئی نہیں۔ میں نہیں آمدہ، رب دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے قل انما اعظکم بواحدہ، محبوب تسی اپنی زبان نبوت جو اعلان فرما دیو، دنیا والے انو کہہ دیو قل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنا وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ اللہ فرماندے نے سونیا تسی انہاں کہہ دیو اگر توانوں میری ذات دے اندر کسے قسم دا کوئی شک ہے تسی اکلے بہ کے غور و فکر کرو یا دو دو دے جوڑے بن کے غور و فکر کرو، میرے بارے سوچو، میری گزشتہ زندگی دے بارے سوچو، توانوں میرے کردار دے اندر کسے قسم دا عیب نظر نہیں آئے گا۔ کون؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، اور جناب جنہ دے کردار دیاں گوائیاں رب العالمین دے رہنے۔ اللہ فرماندے نے لا امرک انہم لا امرک انہم لفی سکرتہم یعمہون۔ سونیا منو تیری ساری عمر دی قسم، اور میرے محبوب دی زندگی دیاں قسماں رب اٹھا رہے نے۔ محبوب منو تیرے بچپن دی قسم، تیرے لڑکپن دی قسم، تیری جوانی دی قسم، سونیا تیرے بڑھاپے دی قسم،
جلوت تے خلوت دی قسم، راتاں تے دناں دی قسم، تنہائی تے محفل دی قسم، میرے محبوب تیرے بدر و احد دی قسم، حنین تے احزاب دی قسم۔ اے سونیا یہ دنیا والے تانوں مجنون آندے نے، دیوانہ آندے نے، ساحر تے کاذب آندے نے، سونیا جو مرضی کہندے رہن، میں تیرا رب آسمان تو گواہیاں دے رہا، اس کائنات دے اندر اگر سب نالوں اعلیٰ کردار والا تے میرا مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے نے لا امرکا انہم، سونیا منو تیری ساری عمر دی قسم ہے۔ تائیوں تے ساڑھے بابا جی سمسام آندے نے، اے سمسام تو آ کے سن سجنا، جے گلا سننیاں نی مدنی پیر دیاں، اے جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چننو چیر دیاں۔ تے حضرت کمال کر چھڑیا، فرماندے نے اے شمشام تو آ کے سن سجنا، جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں، اے جدی عمر دی قسم خدا کھاوے، اے جدیاں انگلاں چننو چیر دیاں، اے وجہ آسا تعجب کس گل دا، وجہ آسا تعجب کس گل دا، پتھراں وچوں پانی نت چلدا، پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں، اے انگلاں نی میرے پیر دیاں۔ شمشام تو آ کے سن سجنا، جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں۔ اگر کردار دی بنیاد تے محبت کرنی ہے تے سب نالوں زیادہ محبت دے لائق کون ہے؟ ذرا مل کے بولو، سب نالوں زیادہ محبت کدے نہ کرنی ہے؟ اسی ایویں نہیں آندے حضرت آ چھڑ دیو دنیا دیاں سرکاراں، چھڑ دیو دنیا دیاں محبتاں، اوے محبت او دے نال کرو جدے نال محبت کیتے ہیں کل قیامت نو فائدہ ملنا ہے۔ محبت تے پیار او دے نال کرو جڑا سب نالوں اعلیٰ، سب نالوں افضل۔ اگر محبت دا معیار گفتار ہے، محبت دا معیار اخلاق ہے، تے آؤ میرے پیغمبر دی گفتار ویکھو، میرے پیغمبر دا اخلاق ویکھو۔ کائنات دے اندر اگر نبی نالوں ود کوئی اخلاق والا ہے تے لے آؤ، اگر نبی نالوں سونی گفتار والا ہے تے لے آؤ۔ گل دی سمجھ آ رہی ہے نا؟ محبت کیوں کرنے ہیں؟ محبت کیوں کرنی ہے؟ آمنہ دے لال علیہ السلام نال، کیونکہ میرا مرشد، میرا پیر، میرا راہبر تے رہنما سب نالوں اعلیٰ، سب نالوں ممتاز ہے۔ اگر کردار دی بنیاد تے محبت کرنی ہے آمنہ دے لال نال کرو، اور اگر اخلاق دی بنیاد نال محبت کرنی ہے تے پھر بھی کدے نال؟ آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم، فرمایا نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اگر اخلاق دی بنیاد تے محبت کرنی ہے، آ سن رب دا قرآن، فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ
فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ اگر کردار دی بنیاد تے محبت کرنی ہے، اخلاق دی بنیاد تے محبت کرنی ہے، گفتار دی بنیاد تے محبت کرنی ہے، پھر بھی آمنہ دے لال علیہ السلام نال جنہ دی گفتار دے بارے، جنہ دی زبان دے بارے رب العالمین فرما رہے ہیں وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ حضرات اگر آمنہ دے لال علیہ السلام نال اخلاق دی بنیاد تے محبت کرنی ہے تے پھر بھی میرے پیغمبر نال کرنی ہے، اگر برادری دی بنیاد تے یا رشتہ داری دی بنیاد تے محبت کرنی ہے تے آمنہ دے لال علیہ السلام سب نالوں زیادہ حق رکھ دینے۔ رب العالمین نے اعلان فرمایا النبی اولا بالمؤمنین النبی اولا بالمؤمنین من انفسہم۔ اے مومنو، نبی تواڈیاں جاناں نالوں بھی زیادہ تواڈے نال پیار کرنے والا ہے۔ نبی تواڈیاں جاناں نالوں بھی زیادہ تواڈے نال پیار کرنے والے نے۔ حضرات محبت دا معیار تے محبت دے اسباب جڑے نے انہاں دی وجہ تو اگر کسے نال پیار کرنا ہے تے سب نالوں زیادہ مصطفیٰ نال کرنا ہے۔ اینے عقلی دلیلہ۔ ہن آؤ ذرا صحابہ کرام دے تذکرے سنو۔ ایک پروانہ آیا میرے پیغمبر علیہ السلام دے کول، سونیا گھر بیٹھا ہونا دل پریشان ہوندا ہے، بے چینی ہوندی ہے، آقا اٹھ کے تواڈے کول آنا، دیدار ہوندا ہے، دل نو سکون آ جاندا ہے، تڑپ ختم ہو جاندی ہے، پریشانیاں مک جاندیاں نے۔ تے سونیا اج بیٹھیاں دل اندر خیال آیا ہے کہ کل تساں جنتاں دے اندر اعلیٰ مقام تے ہوو گے، اچھیاں درجیاں تے ہوو گے، تے سونیا اسی غریب لوگ اسی جنتاں دے اندر نچلے درجیاں تے۔ آقا ایتھے جدوں دل کردا تے آ کے تہاڈی ملاقات کر لئی دی ہے، تے سونیا کل جنتاں دے اندر تسی تے اچھیاں درجیاں تے انبیاء دے نال ہوو گے، آقا اتھے تہاڈا دیدار کیویں ہوئے گا؟ سبحان اللہ۔ ویکھو صحابہ کرام دی تڑپ، صحابہ کرام دی لگن۔ سونیا ایک گل سوچ کے نا تے پریشان ہو گیا تے اللہ دے رسول میں تواڈے کول تشریف لے آیا، سونیا مینوں دسو میں کی کراں؟ آسمان تو رب العالمین نے قرآن نازل فرما دیتا۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔
آسمان تو رب نے قرآن اتار دیتا ہے سونے انہاں نوں کہہ دیو جیڑا تہاڈی فرما برداری کرے گا جیڑا تہاڈی پیروی کرے گا کل قیامت دے دن تہاڈے نال ہوئے گا کل قیامت دے دن جنت دے اندر تہاڈے نال ہوئے گا ایک ہور پروانہ آیا آندا سونیا مینوں اے تے دسو قیامت کدوں آنی ہے آقا قیامت کدوں آنی ہے فرمایا وما عدت لہا اوے پوچھن والے قیامت واسطے کی تیاری کیتی ہے سوال کرن والے تیری تیاری ہے آندا سونیا نہ میرے کو نمازاں زیادہ نے نہ میرے کو نفلی روزے زیادہ نے نہ صدقات و خیرات زیادہ نہ میرے کو حاجت عمرے سونے ایک کام ہے وے مینوں تواڈے نال پیار بڑھائے آج ساڈے والی گل سونے تواڈے نال پیار بڑا محبت بڑی ہے تے میرے محبوب نے زبان نبوت تو موتی بخیرے آقا فرماندے نے انت ما من احببتا اے سونیا گل سن لے جے تینوں میرے نال پیار بڑھائے تے قیامت دے دن تو او دے نال ہوئے گا جدے نال پیار کردا ہوئے گا جناب انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے اللہ دی قسم ہے جدو نبی پاک دی زبان تو اسائے حدیث مبارکہ سنی اساں نبی پاک دے کولوں الفاظ سنے آندے نے سانو کائنات دی ہر چیز نالوں زیادہ خوشی نصیب ہوئی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے المرء ما من احبا قیامت والے دن انسان او دے نال ہوئے گا جدے نال محبت کردہ ہوئے گا نوجوانوں دعوت فکر ہے آؤ اپنیاں محبتاں دے رخ تبدیل کر لاؤ اپنیاں محبتاں دی ڈیفینیشن بدل لاؤ کوئی کرکٹر نال محبت پیا کردا ہے کوئی گلوکار نال محبت کردا ہے کوئی اداکار نال محبت کردا ہے کسے دی محبت سیاستدان دے نال ہے کوئی بزنس مین نال محبتاں پیا کردا ہے نوجواناں نے اپنے اڑیے بنا لے اپنے سٹائل بنا لے نہ میرے ویرا محبت کرنی تے آمنہ دے لال نال کریا کر پیار کرنا تے آمنہ دے لال علیہ السلام نال کریا کر یار جنہ نال تو محبتاں کرنا ہے جنہ نال نارے تو مارنا ہے انہاں نوں تے تیریاں فکریں کوئی نہیں ہے اگر فکر کیتی ہے تے آمنہ دے لال نے کیتی ہے اے دنیا داراں دیاں محبتاں انہاں دی محبت دے اندر پارٹیاں بنا لیاں انہاں دی محبت دے اندر جلوس نکال دیو نعرے مار دیو انہاں دی محبت دے اندر اپنے رشتہ داراں نال تعلق خراب کر دیو حضرات انہاں دی محبت فانی ہے انہاں دی محبت ختم ہونے والی ہے اگر محبت باقی رہنی ہے تے میرے مصطفیٰ دی رہنی ہے تے کیوں نہ محبت او دے نال کیتی جائے جنہیں رات دیاں تنہائیاں اندر بھی سانو یاد رکھے ہے اوے جا جا کے پیارا جو غاروں میں رویا جا جا کے پیارا جو غاروں میں رویا جو امت کی خاطر پریشان ہویا ہو جائے جا میری قربان ان پر ہو لاکھوں درود و سلام ان پر حضرات محبت کرنی ہے تے آمنہ دے لال نال کیوں میرے محبوب علیہ السلام نے فرمایا ہر نبی نو اللہ نے ایک دعا دیتی ہے اے میرے نبیو دعا کر لو جو منگنا منگ لو میں قبول کراں گا سونیا رب نے تانوں بھی دعا عطا کیتی ہے فرمایا ہاں میرے صحابہ تے آقا تساں کی منگے ہے اللہ اللہ محبتاں کرنے والوں اپنیاں نسبتاں غیراں نال جوڑنے والوں اپنا تعلق غیراں نال مضبوط کرنے والوں دنیا دیاں محبتاں پیچھے مرن مارن والے ہو سنو میرے محبوب پیغمبر دے الفاظ
حضور نے کتنیاں محبتاں تے وفاواں کیتیاں تواڈے نال، امت دے نال کتنا پیار میرے نبی نو سونیا تساں کی منگیا؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ میں اپنی دعا نو رب دے کول ذخیرہ کر دیتا ہے۔ آقا کیوں ذخیرہ کیتا ہے؟ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، محشر دے میدان اندر جدوں میری امت نو میریاں لوڑا ہون گیاں، میں اپنی دعا اپنی امت دی شفاعت واسطے کرانگا۔ اینو آندے جے محبت، اینو آندے نے پیار۔ اللہ اللہ حضرات محبت کرنی ہے آمنہ دے لال علیہ السلام نال۔ ویکھو نا نبی دے صحابہ نے محبتاں کیتیاں، اخیر کر چھڈی۔ اہل یاسر نو دیکھ لو، اپنے جسماں دے ٹکڑے کروا لے، لیکن نبی دی محبت تو پیچھے نہیں ہٹے۔ سیدہ سمیہ نو دیکھ لو، اپنے جسم دے 2 ٹکڑے کروا لے، لیکن اللہ دے رسول دے دین نو نہیں چھڑیا۔ سیدہ سنیرہ نو ویکھ لو، اپنیاں اکھیاں دے اندر گرم سلائیاں پھروا لیاں، لیکن نبی دی محبت تو اکھاں قربان کر چھڑیاں۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت دے اندر حضرت زید بن دسنا، حضرت خبیب نو ویکھ لو، انہاں نو جناب کڑائی دے اندر انج تیل گرم کیتا جاندا ہے اور اس گرم تیل دے اندر سٹ دیتا جاندا ہے۔ پیغمبر دی محبت تو قربان ہو گئے، نبی دا دین نہیں چھڑیا۔ حضرت خبیب نو مکے والیاں نے سولی تے چڑھایا ہے تے آندے نے خبیب ہن تے تیرا دل کردہ ہوئے گا تیری جگہ تے محمد ہوندے تے تینوں بچا لیا جاندا۔ تے حضرت خبیب کی آندے نے رضی اللہ تعالیٰ عنہ، تواڈیاں کوڑیاں نے اینا دکھ نہیں دیتا، اینا درد نہیں دیتا جنہ درد تواڈے نا لفظاں نے دے چھڑے ہے۔ اوے میں تے بھی پسند نہیں کردا کہ میرے محبوب چل دے ہون تے سونے دے قدماں تے کنڈے چپ جائے، تسی سولی دیاں گلاں کر دے ہو، میں تے بھی پسند نہیں کردا۔ صحابہ کرام نے نبی نال محبت کی تھی، آج ساڈی محبت زبانی دعوے، زبانی بڑے بڑے نعرے عشق رسول دے، محبت رسول دے، لیکن عملی طور تے دیکھا جائے اسی بالکل خالی۔ حضرات یاد رکھو حضور علیہ السلام نے فرمایا جیڑا میرے نال محبت کردا ہے او میری سنت نو اپناوندا ہے، جیڑا میرے نال محبت کردا ہے او میری سنت نو اپناوندا ہے۔ اگر نبی نال سچی تے پکی محبت ہے تے نبی پاک دیاں سنتاں تے عمل کرو۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ کرام دیاں محبتاں نبی علیہ السلام دے نال جنہاں نے پیار پایا اور کیسیاں محبتاں نبی دے یاراں دیاں، اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال والی کرام نے انہاں محبتاں نو دے کے آسمان تو قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے لا تجد قوما یؤمنون باللہ ورسول یؤمنون باللہ والیوم الآخر۔ فرمایا تسی محبت دے اندر صحابہ کرام نالوں زیادہ کسے نو نہیں پاؤ گے۔ یہ صحابہ کرام دی جماعت و جماعت ہے جنہ محبت دی اخیر کر چھڑی ہے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی والدہ نے جدوں سنیا کہ میرے بیٹے نے کلمہ پڑھ لیا ہے تے آ کے جناب سعد نو آندیاں نے وے سعد میں اونی دیر تک کھانا نہیں کھانا، اونی دیر تک پانی نہیں پینا جب تک تو نبی دا دین نہ چھڑ دیویں گا۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان نے، لوگ کی آکھن گے سعد دی ماں سعد دی وجہ تو کھانا نہیں کھا رہی، پانی نہیں پی رہی، بڑے پریشان ہوئے۔ نبی علیہ السلام دے کول آئے، اللہ ذوالجلال والی کرام نے فرمایا وَإِنْ جَاءَ
جاہداک علی ان تشرک بی ما لیس لک بہ علم فلا تطعہما وصاحبہما فی الدنیا معروفا۔ سونیا اگر نبی اللہ تے دے رسول دی نافرمانی دی طرف دعوت دے نا او بھاویں والدین بھی ہون تے پھر انہاں دی مننی نہیں۔ ہن حضرت سعد نے جدوں مسئلہ پوچھ لیا تے گھر آ کے اماں جی نوں آندے نے ماں جی کھانا کھا لو، ماں دی یہ کڑما چھڈے گا تے کھانا کھانا ہے، پانی پی لو۔ تے حضرت سعد پتہ کیا آندے نے رضی اللہ تعالیٰ عنہ، سعد کے آ سن ماں میری تو 100 ماری مر پاویں تے 100 واری پھر زندہ ہوئیں، مینوں کلمہ ہی پڑھ دیو پاویں۔ اے جے نبی دے صحابہ، اللہ اکبر کبیرہ۔ حضرت جلیبیب کہو رضی اللہ تعالی کالے جے رنگ دے نے تے نبی علیہ السلام نو آدھے نے سونیا میری شادی کروا دیو۔ آقا فرماندے نے جاؤ فلاں گھر دے اندر جا کے انہوں نے آکھو اللہ دے رسول نے بھیجے ہے تے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو۔ جا کے دروازہ کھڑکایا، گھر والے باہر آئے، دسیا نبی علیہ السلام دا قاصد اس مقصد واسطے آیا۔ آندے نے اچھا ایک منٹ ٹھہرو، تے جا کے گھر والے نے صلاح کر دینے، اللہ اکبر کبیرہ، ایک کالے جے رنگ دا نوجوان آیا ہے تے آ کے آندا ہے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو، تے آندا ہے مینوں آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھیجے ہے، دس کی کریے؟ تے اے نا آپس اندر سوچ دینے پہ مشورہ کر دینے پہ کہ کسے طریقے جواب دے دئیے۔ تے بیٹی جیڑی ہے انہیں سنیا تے آندھی ہے اے میرے والدین اس نوجوان نو نہ ویکھو، ویکھنا تے بھیجن والے نو ویکھو۔ ایک آئی کالے جے رنگ دا رشتہ بیٹی دا منگدا بھی نہیں سنگ دا، بڑا فرق ہی کالے گورے رنگ دا، دس ایتھے کی بناویے اونوں کس طرح پیشاں پرتاویے، نیمہ اونوں پیشاں پرتاوینا سونے نبی دا دل دکھاوینا، مینوں کالائی منظور میرے تے راضی ہوئے رسول۔ نکاح ہو گیا، تھوڑے جے دن گزرے جہاد دا اعلان ہویا، نبی علیہ السلام نے صحابہ نو بلایا لڑائی واسطے، اللہ اکبر کبیرہ، جنگ ختم ہوئی تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اوے صحابیو میرا جلیبیب کتھے ہوئے؟ حضرت جلیبیب نظر نہیں آ رہے، صحابہ نو بھیجے آ جاؤ جا کے تلاش کرو۔ ایک پہاڑی دے پیچھے 6 لاشاں ملیاں جنہاں وچ ایک جناب جلیبیب رضی اللہ تعالی عنہ نے، تے میرے پاک پیغمبر نو محبت نہیں ہے، آقا خود چل کے جاندے نے تے جا کے میرے پیغمبر علیہ السلام نے انج جناب جلیبیب نو اپنی گود اندر اٹھا لیا، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اوے میرے صحابہ ویکھو میرا جلیبیب کلا شہید نہیں ہویا بلکہ 5 دشمن قتل کر کے شہید ہویا ہے۔ حضرات نبی دی خاطر قربانیاں، حضرت حنزلہ غسیل الملائکہ پہلی رات جہاد دا اعلان، نویں بیوی نو چھڑیا تے میدان کارزار اندر شہید ہو گئے،
تے بیوی آ کے آندی ہے سونے رک جاؤ اجے حنزلہ نے غسل کرنا ہے تے میرے آقا فرماندے نے نہیں حنزلہ دی کروا لیے جو میں دیکھ رہے ہیں تو نہیں ویکھ دی میں وینا پیا آسمان تو رب دے فرشتے اترے نے جڑے میرے حنزلہ نو غسل دے رہے نے اللہ اکبر کبیرہ حضرات کون نبی دے صحابہ جنہاں نے محبتاں دی انتہا کر سٹی ہے جناب بلال نے انج میرے بلال نو مکے دی سرزمین تے گسیٹے آ جاندا ہے پتھراں والی زمین ہے جسم لہو لوہان ہو جاندا ہے جسم چھلنی ہو جاندا ہے تپ دی زمین تے میرے بلال نو لٹایا جاندا ہے انہاں دے جسم تے بھاری گرم پتھر رکھ دیتے جاندے نے انہاں دے گرم پتھر جڑے نے انج جسم دی چربی پگھل کے پتھر نو ٹھنڈیاں کر دیندی کہن والے آندے نے اوے بلال تو ہولی اللہ احد کہہ لیا کر تے جناب بلال فرماندے نے اوے کوڑیاں دی مار وگدی ہوئے تے بلال دی زبان وچوں اللہ احد دے ترانے نکلدے ہون محبتاں دا مزہ تاں ہی آوندا ہے نبی علیہ السلام دی وفات تو بعد جناب بلال مکہ مدینہ چھڑ جاندے نے مدینہ چھڑ کے ٹر گئے صحابہ آندے نے بلال تسی نبی پاک دے مؤذن و اذان دیندے ہو بلال تسی نہ جاؤ حضرت بلال فرماندے نے او یار میں جدوں اذان دینا جدوں میں اشہد ان محمد رسول اللہ جدوں میں اے پڑھنا تے منوں میرا یار نظر نہیں آوندا بلال مدینے کیویں رہے چھڈ گئے حلب شام اندر چلے گئے وقت گزریا ایک دن جناب بلال نو خواب اندر نبی پاک دا دیدار ہو گیا اللہ اکبر کبیرہ خواب دے اندر نبی علیہ السلام نال ملاقاتاں ہویاں تے جناب فرماندے نے او یار بلال ایڈیاں بے وفائیاں بھی چنگیاں نہیں ہوندیاں او بلال پیاریا تینوں میرا شہر نہیں سی چھڈنا چاہیدا حضرت بلال نو جدو خواب اندر دیدار ہویا تسی بھی دعا کریا کرو اللہ سانوں بھی ستیاں اپنے نبی دا دیدار نصیب فرما اللہ رات نو اجی رات نو جمعے دی رات کڑیا میں دس دینا با وضو رہا کرو با وضو رہا کرو تے درود کثرت نال پڑھیا کرو تے دعا کریا کرو اللہ اکبر کبیرہ وضو کر کے دعا کریا کرو تے درود پڑھ دیاں سو جایا کرو میرا رب خواب اندر نبی پاک دا دیدار کرا دے گا اوے سونیاں سونیاں اکھیاں نی میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نی میرے پیر دیاں جس دیا انگلا چن اسمانی چیر دیا سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا تے دعا کریا کرو اللہ سونے کرم کماوی اللہ سونے کرم کماوی خواب چ سانو مدنی وکھاوی اکھیاں بھکھیاں جدی تصویر دیاں سونیا سونیا زلفاں نی میرے پیر دیاں حضرت بلال نے جدو خواب ویکھیا تے آئے مدینے اللہ اکبر ہن مدینے آئے تے صحابہ کرام نے فرمائش کی تھی بلال آج اذان ہی سنا دے ہو حضرت بلال فرماندے نے میرے یارو میرے کو اذان نہیں آکھی جانی میں اذان کیویں آکھاں اللہ اکبر تے حضرت حسن تے حسین آ گئے رضی اللہ تعالی عنہما آ کے آندے نے اے بلال اج اسی فرمائش کرنے سانو اذان سناؤ
تے جناب بلال فرماندے نے او شہزادے ہو تہاڈیاں تے کدی آمنہ دے لال نہیں موڑیاں بلال کیویں موڑ سکدا ہے اے جناب بلال اذان دے رہنے اللہ اکبر دیاں صداواں بلند ہویاں جدوں جناب بلال دی آواز مدینے دے اندر گونج دی ہے مدینے دے لوگاں تے سکتہ تاری ہو جاندا ہے جدوں جناب بلال اذان دیا کر دے آمنہ دے لال بھی مدینے اندر موجود ہویا کر دے لیکن آج منظر عجیب ہے بلال تے موجود نے اذان بھی ہو رہی ہے لیکن جگہ دے پیر علیہ السلام موجود کوئی نہیں ہے حضرت بلال اذان دے رہنے تے سارا مدینہ ہی رو رہے ہیں تے جناب بلال جدو اینا لفظاں تے پہنچ دینے آندے نے اشہد انا محمد رسول اللہ جدو ایک کلمات ادا کیتے تے جناب بلال گش کھا کے زمین تے گر جاندے نے آج محبت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام دے بعد جتنی دیر زندہ رہیاں صحابہ فرماندے نے کسی نے مسکراندیاں نہیں ویکھیا اللہ اکبر حضرات آؤ اگر نبی علیہ السلام نال سچی تے پکی محبت ہے دنیا دیا محبتاں دل چوں نکال دیو دنیا دے تعلقات ایک پاسے محبت کرنی ہے تے آمنہ دے لال علیہ السلام نال کرنی ہے اور جدے نال بھی محبت کرنی ہے او دی بنیاد او دا سبب اللہ دی رضا ہونی چاہی دی ہے کیونکہ نبی علیہ السلام نے فرمایا کہ قیامت دا دن ہوئے گا اللہ دے سجے پاسے نور دے ممبراں تے انبیاء ہونگے اور انبیاء دے نال کچھ ہور لوگ بھی ہونگے فرمایا سونیا اے کیڑے خوش نصیب نے فرمایا اے او لوگ نے جڑے محبت کر دینے تے اللہ دی رضا واسطے دشمنی ناراضگی رکھ دینے تے اللہ دی رضا واسطے الحب للہ والبغض فی اللہ اللہ دی ذات واسطے محبتہ کرنے والے کل قیامت والے دن رحمان دے سجے پاسے نور دے ممبراں تے انبیاء نال بیٹھے ہونگے اور جنہ دی محبت آمنہ دے لال نال ہوئے گی سبحان اللہ انہ دی عظمت دے کیا کہنے اللہ کو دعا ہے اللہ سانو پکا تے سچا محب رسول بنائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین